فارن کرنسی نوں غیر قانونی طریقیاں دے نال باہر دے ملک بھیجن نوں منی لانڈرنگ تے بینکاں یا قانونی طریقیاں توں ہٹ کے کسے منی ایکسچینج یا نجی کاروبار کرن والے بندے دے ہتھ پیسے باہر دے ملک بھیجن نوں ہنڈی یا حوالہ آکھیا جاندا اے۔ اکثر فراڈیے غیر قانونی طریقے نال کمائی گئی بلیک منی نوں وائٹ کرن لئی منی لانڈرنگ دا سہارا لیندے نیں۔ اس گورکھ دھندے وچ ملوث لوک جدوں رقم باہر بھیجن لئی ہنڈی مافیا نال رابطہ کردے نیں، اوہ مافیا پاکستان چ رقم وصول کر کے اونی مالیت دی غیر ملکی کرنسی اوہناں دے بیرون ملک اکاؤنٹس چ یا کسے رشتے دار دے ہتھ دے دیندے نیں، جیہدے نال اوہ بیرون ملکاں وچ جائیداداں بنا لیندے نیں تے اس طرح غیر قانونی طریقے نال منتقل کیتی گئی رقم دا کوئی ریکارڈ نہیں بندا تے نہ ہی کوئی ٹیکس جمع ہوندا اے، جیہدا قومی خزانے نوں بھاری نقصان ہو رہیا اے۔ معاشی ماہرین دے مطابق منشیات دا کاروبار کرن والے تے انسانی سمگلنگ چ ملوث گروہ اس گورکھ دھندے وچ زیادہ ملوث نیں۔ منی لانڈرنگ دے جن نوں بوتل چ قابو کرن دی راہ چ سب توں وڈی رکاوٹ پاکستان چ منی لانڈرنگ دے خلاف کوئی مؤثر قانون دا نہ ہونا اے، جس دی وجہ توں ملکی معیشت نوں بے تحاشا نقصان ہو رہیا اے۔ موجودہ حکومت منی لانڈرنگ روکن لئی خاصی پرعزم تے نظر آ رہی اے، تاہم بین الاقوامی اداریاں دے مطابق پاکستان نوں خالی نعریاں دی بجائے عملی قدم چکنے پین گے تے تاں ہی فنانشل ایکشن ٹاسک فورس یعنی FATF دیاں شرطاں پوریاں ہون گیاں تے پاکستان گرے لسٹ توں نکل سکے گا۔